ساری کوشش کاوش محنت سائیاں دی بارگاہ وچ قبول و منظور فرما، میرے بزرگاں دے درجات بلند فرما، مالک اللہ بھائیاں دے جوڑ سلامت رکھ، امام زمانہ سرکار دا جلد ظہور فرما، باہرویں دی زیارت مشرف فرما، اللہ بھاویں ویڑھا وسے تے سیداں دی خوشیاں ویکھیے، زمانے دے امام دا جلد ظہور فرما۔ اللہم صلی علی محمد و آل محمد، صلوات دعاواں دی قبولیت واسطے سارے تلاوت کرو۔ کافی تعداد ذاکرین موجود ہیں تے سارے بانی ہیں، اپیل آئی کل وی کیتی راتی وی، مہربانی کرسن سارے عزاداراں دی اپیل ہے بھائی وقت نال تشریف لے آسن، مجلس تاں آغاز جڑے ٹائم دتا ہی بابا اسے ٹائم تے شروع کرا دتی، 9 بجے آکھیا ہی تے ذاکرین دی بہت لمبی لسٹ ہے، انشاءاللہ اپنے وقت وچ بھراواں دی مہربانی ہے ذاکراں دیاں، میں تو جوتی جوڑا تے مہربانی کیتنے سب تشریف لایا ہے، ہن اجازت ہوئے تے ایک وین میں پڑھاں چا آغاز مجلس واسطے، میرے بعد میرا بھرا ہے مہمان ہے اور علاقے دے بھی جسر ذاکر میرے ممنون ہاں، میں سارے بھراواں دا تشریف لایا ہے، اجازت ہوئے تے ایک وین میں حوالے کراں۔ ابتدائے مجلس سے بزرگ پڑھ دین یا حسین دی تیاری تو کرو، یا مظلوم حسین دے میدان وجن تو کرو، تو میرے دل میں چاچا ناصر ایک وین پڑھدا جدا آخری ویلے بھرا ملن آئے نا بہن نو تے آکھس بہن میرا آخری سلام، میں ویندا پیاں تے میں جیندا نہیں ملنا، بی بی ادی حسین سلام ہی آخری تو ہی خیام دے باہروں جن دی ہائے نہیں نکلی ٹھڈا سا بھر کے ادی اندر لنگا تیرے بعد میں شام ہو جائے، او مدرین قربان کراں جیڑی گل بہن کیتی ہے میرا دل ایک وین حوالے کر دیواں قبلا، بی بی آدی ہیں میں ڈا لہجے دا مہمان بھیا تے خیمے لانگیاں ہوئی رشبیر جڑا زخم لگئی پریشانی وچ بند خون کری، مرحبا مرحبا سارے بانیو سارے عزدار پھنڑ آئیو جھوڑی تھراو، بی بی پر سب فردول فرماوے مولا دی قسمے اس دا وین پیا پڑدا جڑی چھتری شارج چادر بن دی گئی، آدھی رہی ہے میں نمازی دی بھائیڑا آئیو میرا اللہ، میں بسم اللہ کراو، میرے چاچے پیا دل اس لے بہن گل کیتی ہے جد ہاتھ رودھے ہوئے کھوئے ایو ویلائی جدا بھرا ٹرائے ود بہن شام وچ رول گئی ہے، میمیاں دیئے میں ڈالا لینا مہمان بھرا خیمے لگیا ویر شبیر جڑا زخم لگئی پریشانی وچ ہم شیر روندے تو بیٹھے ہو کبلا بھین بھائی ودھائیاں ویرا دوڑے کیا دیے جڑے نازک بدا نیچو ٹوٹ گئے نی چھکوا گھن بھین تو تیرے آدھ بھائیے تیڑی تا تو لہنا گولے دیا کال ہو سیا بھین دیئے تا تو رہنا کولا ایوانا میں شاہ پیوینیا، اللہ حاضری قبول فرماوے۔